إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله۔ مالک کو مولا نے ارشاد فرمایا ہے میرے پیارے نبی انہوں فرما دے وہ اگر میں رب دے نال محبت کر دے نے فرمایا نبی تیری اتباع کرن میں اللہ انہاں نال محبت کرانگا۔ یعنی رب نے اپنی ذات آستے مشروط کر دیتا اپنے نبی دی ذات نو فرمایا میرے نبی نال پیار کرو گے میں تھوڑے نال محبت کرانگا۔ میرے سرکار دو عالم علیہ السلام دے علامہ غور کرو اللہ نے رزق دیتا ہے نبی دا وسیلہ عطا فرمایا۔ رب نے شکلہ سلامت رکھیاں آقا دا وسیلہ سلامت رکھیاں۔ رزق دی گل لاوے لوگ سانو مینے مار دینے تو سام دے آقا دا صدقہ رزق مل رہا ہے حالانکہ رزق تے کافروں کو لو زیادہ ہون لائے تے ہوتے آقا نو مندے ہی نہیں معاذ اللہ میرے سرکار دے بارے برا کہن لینے رزق ہونا کلو زیادہ ہے جے وسیلے نال لبنا ہوندا تے ہونا کلو تھوڑا ہوندا ساڑھے کلو زیادہ ہوندا کیونکہ عاشق تے اسیاں میرے سرکار دے علامہ حضور پیر سید جماعت علی شاہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا لوگ کو اسا رزق صرف پیسے نو گنتی نہیں کر دے ہوں لے اسا رزق صرف زمینہ نو نہیں سمجھ دے ہوں لے اسا رزق صرف کھان پین دیاں شیاں نو نہیں سمجھ دے ہوں لے بلکہ اسا عزت تے چادر نو بھی رزق سمجھ دے ہوں لے تو سیاندے ہو کافران کو لو رزق زیادہ ہے ذرا ویکھو ساڑی دھی دی چادر پاٹی بھی ہوئے لیکن سر تے نظر آن دی پئی ہوں لے تے ہونا دولتا والے دیاں بیٹیاں دے سر ننگے نظر آن دے پئی ہوں لے اس واسطے اگر کوئی سانو آکھے کہ لکھاں تے کروڑاں تھوڑے قدمہ دے اندر رکھ دیا لیکن دھی دی چادر دی قربانی دے دو اسی آکھاں گے کروڑاں نہیں تسی ارباں دے دو لیکن بیٹی دی چادر دا سودا نہیں ہو سکتا رب کائنات نے فاطمہ دا صدقہ سانو قلبی عطا کیتا سی تے قیامت تک عطا فرماوے ایک نکی جی گل کرن ناراض نہ ہو سو پہلی گل تے وے کہ خدا سو نہ پا مینوں کہ تسی مینوں پیسے دیو نا ٹھیک ہے کیونکہ جنہاں نے مینوں سدیا ہے نا انشاءاللہ انہاں نال واہ واہ سلام دعا کر کے جاواں ٹھیک ہے پہلی گل دوسری گل یہ ہے اگر تساں دینا چاہندے ہو تانوں کو اپنے نبی دی گل ایڈی میٹھی لگی کہ تھوڑا دل کیتے دیو تے وقت عزت نال دیو ٹھیک ہے یہ جڑا ماحول ہے نا انج والا یہ بڑی گندی جگہ تے ہوندا ہے ٹھیک ہے ایک جگہ کیڑی ہے نا یہ جتھے میں بیٹھا یہ ممبر مصطفیٰ ہے ہن ڈوگ دا کے نا چاہیا نے تھوڑی ڈوگ جڑی جڑا بھی دا نا ہے میں غلط نہ لے جاں اگر اس ڈوگ تے میں کل آ کے گلی کھلو کے تقریر شروع کر دیا مینوں کو سنے گا آج مینوں تساں عزت میری ذات دی وجہ تو دے کے نہیں بیٹھے اس ممبر دی وجہ تو دے کے بیٹھے تو اس ویلے عزت اس وجہ تو ہے کہ آقا دے ممبر تے بیٹھا ہے تے اگر پیسے دینا چاہندے ہو تے عزت نال ایتھے رکھ دیو تے سبحان اللہ جے نہ رکھو تے روٹی بھی پکی پئی ہے تے پیسے بھی انشاءاللہ تیار نے میں لے کے جاواں گا ذرا بابا دے بلند سبحان اللہ ارے آقا کریم علیہ السلام دے علامہ عریضہ پیش پہ کرنا میرے پروردگار دا سونا یار جڑا رب کائنات نو سانو نعمت حسنہ بنا کے عطا فرمایا میرے لجپال کریم علیہ السلام دے علامہ ذرا غور کرنا اس گل لے ہوتے میرے مالک مولا نے میرے پروردگار نے یار سانو عطا فرمایا تے اس یار دے نال نال سانو عزتاں وی عطا فرما دتیاں اس پورے اجتماع دے اندر بھاویں تھوڑے بیٹھے ہو یا زیادہ بیٹھے ہو ایک ہیکل جناب اعلیٰ ہر زندگی دے ہر بندے دی زندگی دے اندر برابر ہے جس بندے نو رب کائنات زندگی دیندا ہے اس نو رب کائنات آزمائشاں وی عطا فرماندا ہوندا ہے ہر بندے دی حیات دے اندر کوئی نہ کوئی ایسا درد تے کر پایا جاندا ہے جڑا شاید نو راتاں نو جگا دیندا ہوئے بندہ کہندا ہوئے مالک زندگی تے سوکھی تے بڑی آسان پئی چلدی سی لیکن کاش کہ تو اے کرب نہ دتا ہوندا اے درد نہ دتا ہوندا میرے سرکار دے علامہ ذرا غور کرو جتنے درد رب کائنات نے سانو وکھرے وکھرے عطا فرمائے نے سارے کٹھے کر کے میرے مالک نے اپنے سونے محمد نو عطا فرما چھوڑے لے سونے آمنہ دلال میرے رب کائنات نے انہاں سارے درداں دا مرصد مرقع بنایا میرے سرکار دو عالم علیہ السلام دے علامہ جڑا دین اسا لے کے بیٹھے جڑی شریعت اسا لے کے بیٹھے اتنی سوکھی سڑے تک نہیں پہنچی اس واسطے میرے آقا نے بڑے درد ویکھے نے اس واسطے میرے سرکار نے بڑے کرب ویکھے نے اللہ دے پیارے نبی دی شہزادیاں دے چہرے تے تھپڑ بھی مارے گئے میرے کریم دی دھی دی جناب اعلیٰ کندی والی کال دے اندر پہ بس
ہوئی تھی خون نکل آیا، لیکن رب کائنات دے یار نے فرمایا رب دی بارگاہ دے اندر شکوہ نہیں کرنا بلکہ ایک کہہ کے صبر کرنا ہے، ربا جس حال دے اندر تو راضی ہے اس حال دے اندر تیرے بندے بھی راضی بیٹھے ہویا، مالک اگر تو اس حال دے اندر راضی ہے کہ ساڑھے تے درد ہوئے تے آزمائش ہوئے تے اسمی اسے حال دے اندر راضی ہے، میرے سرکار دعالو علیہ السلام دے علامو، اگر میں اپنے جیسے دی گل کرا انہاں اعلیٰ علماء دی انہاں استادہ دی انہاں بزرگان دی انہاں سوید ریشہ دی میں گل نہیں کردا، میں اپنے ورگیاں دی گل کرا جنہاں نو سواری بھی اپنی مرضی دی لبھی ہوئے، مکان بھی اپنی مرضی دا آلہ ہوئے، جڑے تقریر تے آنٹے پیسے بھی دیتے جان، جڑے خطاب واسطے آنٹے جناب اعلیٰ کھانا اپنے گھر دے پکے کھانے تو آلہ کھلایا جائے تے میں نو اتے بٹھایا جائے تے جائے پدر نو تھلے بٹھایا جائے، اگر میں آکھا میں دین دا کم پہ کر داوا میں نو اپنے گھرے بام دے اندر جھانک کے ویکھنا چاہیے دا ہے کتنا کیتا ہے تے کی کیتا ہے، رب کائنات دی عزت دی قسم ہے اگر کلمہ حق بھی لوگا تک پہنچایا ہے اے میرے جیسے آنے نہیں پہنچایا، ایک کم بھی کیتا ہے تے آمنہ دے لال نے کیتا ہے، ایک کم بھی میرے سرکار نے کیتا، آقا طائف دے میدان لے اندر گئے نے حق سنایا، انہاں ظالمانو حق پسند نہ آیا، میرے سرکار جناب اعلیٰ پگڈنڈی تے چلے پہنے ادھے ظالم ادھر کھڑے ہوئے ادھے ادھر کھڑے ہوئے، میرے سرکار دے پیروں تے بٹے پہ مار دینے، گل کرنی بڑی سوکھی ہے، گل سننی بڑی سوکھی ہے، لیکن اپنے آپ تے بیتے تے پتہ لگ جانا ہے میرے مسلمان بھائیو، میرے کریم دے پیروں تے بٹے مار دینے، آقا دے پیروں چو خون نکل دائیں، میرے سرکار درد تے نکاحت دنال بے جان لینے، وہ بازو چو پکڑ کے کہن دینے اٹھو تے چلو، آقا پھر جناب اعلیٰ ٹر پہن دینے، ود بٹے مار دینے، حتیٰ کہ اس مقام تے تیرا میرا سونا نبی جے ٹیک لا کے بیٹھا، فرشتہ حاضر ہویا میرے لجپال، اگر حکم کرو تے اوقات کی یہ طائف والیاں دی انہاں دیاں ہڈیاں دا بھی سرما بنا دئیے، پہاڑ انہاں دے اتے سٹیے، میرے سرکار انہاں نو برباد کر دئیے، آقا نے فرمایا نہیں اے درد دین واسطے آئے نے درد دین گے، میں تے دعاواں دین واسطے آیا ہوا، میں تے دعاواں ہی دے آیا نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، میرے سرکار دو عالم علیہ السلام نے فرمایا ذرا غور کر مسلمان، اللہ دا نبی اپنے پیر زخمی کر کے بیٹھا ہویا ہے، میرے آقا دے پائے مبارک تے زخم لگے نے، خون حالے بھی بہندہ پہ آئے، لیکن آقا اے نہیں آندے انہاں نو مار دے ہو، انہاں نے میں نو مارے آئے، انہاں دیاں ہڈیاں دا سرما بنا دے ہو، ویکھو میرے پیران نو زخمی کر دیتا نے، آقا نے انج نہیں آکھیا، فرمایا انہاں تے رحم کیتا جاوے، متا انہاں دی آن والی نسل چ کوئی ہدایت یافتہ ہوئے، متا آن والی انہاں دی نسل چ کوئی میرا امتی بن جاوے، میرے سرکار دے علماء اج دے دور دے اندر کسے مولوی تے پیر نو کوئی اچھا بولے اس علاقے دے اندر دوبارہ نان دی قسم کھا لیندا ہے، صدقے مدینے والے ہیں اس مٹی کو لو جس مٹی تے تیری ڈاچی نے ایک ویری پیر رکھیا ہے، آقا کریم نے پتھر کھا کے بھی دعاواں دتیاں ہیں، اسی واسطے استاد دامن لاہوری پہ فرماندا ہے، فرمایا دشمن پتھر مارے سائیں دعائیں دے او کریم نہ بندا تے کی بندا، دشمن پتھر مارے سائیں دعائیں دے او کریم نہ بندا تے کی بندا، پی کے پاک حلیمہ دا دودھ سونا جے حلیم نہ بندا تے کی بندا، پی کے پاک حلیمہ دا دودھ سونا جے حلیم نہ بندا تے کی بندا، میرے سرکار دے علماء گل سن لئیے مزہ آ گیا، لیکن جدوں کرنی پوے گی پتہ لگے گا، میرے سرکار دے علماء سانو دین دیاں قدراں کیوں کوئی نہیں، سانو 5000 خطیب لبا، سانو 10,000 امام لبا، سانو چند ہزاراں وچ نکاح خان لبا، قدر اس شے دی ہوندی ہے جس شے تے کوئی لگا پیا ہوئے، اگر دین دی قدر پوچھنی ہے حسین کو لو پوچھ جدا مال تے پیسہ خرچ نہیں ہویا پتر خرچ ہوئے نے، میرے سرکار دے علماء اگر دین دی قدر پوچھنی ہو
ہوئے آقا دے صحابہ کولوں پوچھو جنہاں دے گردناں تے تلواراں چلیاں نے او جڑے کشت و خون دے اندر مبتلا ہو کے زمین تے پئے نے تے کہندے نے سونے نو آکھنا آقا ساڈے کولوں حق ادا نہیں ہویا آقا جان سیو دے کے بیٹھے ہیں میرے سرکار دو عالم علیہ السلام دے علامہ تے اساں کی کیتا اساں تے 5 نمازاں پڑھنیاں بھی گوارا نہیں کیتیاں ذرا غور کر میرے مسلمان بھائی جے میرا مالک مولا شرط لا دیندا میرے بندے تو فجر پڑھے گا تینوں ناشتہ دیاں گا تو زور پڑھے گا تینوں دن دا کھانا دیاں گا تو اثر پڑھے گا تینوں آکسیجن دیاں گا سانسا لویں گا تو مغرب پڑھے گا تینوں رات دا کھانا دیاں گا تو عشاء پڑھے گا تینوں نیند دیاں گا لگ پتہ جاندہ فجر ویلی ایک جناب اعلیٰ امام تے 5 نمازی کیویں ہوندے نے پھر مسجد بھری نظر آندی کیونکہ پتہ ہے پڑھنی ہے تے کھانا ہے پھر عصر تے مغرب تے جناب اعلیٰ زور دے ویلے بھی امام ہکلہ نمازیاں دا انتظار کردہ نظر نہ آندا وضو خانے بھی بھرے ہوندے صفا بھی بھریاں ہوندیاں وطرات دے ویلے میرے سرکار دے نوکر مسجد دے اندر جوک در جوک جمع ہوندے کیونکہ پڑھاں گے تے سماں گے واہ میرے کریم نبا اپنے سونے نبی دا کیسا صدقہ عطا فرمایا ہے اتھے جڑا فجر نہیں پڑھدا ناشتہ کر کے بیٹھا ہوندا ہے اتھے جڑا زور نہیں پڑھدا کھانا کھا کے بیٹھا ہوندا ہے اتھے جڑا مغرب عشاء نہیں پڑھدا ربا رزق تو انہوں بھی عطا کر دیندا ہے تے جڑا عشاء نہیں پڑھدا پوچھو نہ کولو جڑے لکھاں دے گدیاں تے سوندے نے ہزاراں دیاں گولیاں پھکدے نے ساری رات تڑپ دیاں گزر جاندی ہے پر نیندر نہیں آندی اے اللہ تیرے میرے تے راضی ہے سارا دن دی ایک بھی گل نہیں مندے وقت بھی پھٹے تے بھی لیٹ دیاں تے میرا مالک مولا نیند دی دولت نال مالا مال فرما دیندا ہے اے تیری میری شکل دا کمال نہیں اے آمنہ دلال دے وسیلے دا کمال ہے فرمایا تھوڑی شکل جے اپنے یار دی شکل تے بنائی ہے میرے سرکار دو عالم علیہ السلام دے علامہ آقا نے جڑے درد پہنچائے نے لاجپال کریم دے علامہ جدی اممہ دنیا تو ٹری ہوئے وہ بھی اپنے نبی دی حیات طیبہ نو ویکھے آقا ابوا دے ویرانے دے اندر 6 سال دی عمر دے اندر اپنی اممہ آمنہ دی انگلی پکڑ کے جان دے پہنے ابوا دا ایسا سخت علاقہ آج بھی تسی تکو جتے اممہ آمنہ سلام اللہ علیہ دی قبر ہے کدی گوگل کر کے چیک کرو تھے آج بھی آبادی دا دور دور تک نشان کوئی نہیں ہے تے آج تو 1500 سال پہلے کی حال ہونا ہے آقا دی والدہ ہے ماجدہ سخت گرمی دے موسم دے اندر اپنے بچے نو جناب اعلیٰ نال لے کے جان دیاں پہیاں نے میرے سرکار دی اممہ کلو گرمی دی شدت برداشت نہ ہوئی زمین تے گریاں تے بے ہوش ہو گئیاں میرا سرکار 6 سال دی عمر دے اندر اپنی اممہ جان لے سر مبارک گود دے اندر لے کے بیٹھے نے آقا روندے پہنے تے آپ دی اکھداں سو آپ دی اممہ دے چہرے تے گریا تے اکھاں کھول کے فرما دیاں نے فرمائے میرے بیٹے رونا میں نو تے زمین دی نظر کر دیتا جائے گا میں تے زمین دی چادر اوڑھ کے سو جاواں گی لیکن میں کائنات نو ایسا بیٹا دے کے جان دی پئیاں کہ قیامت تک تیری وجہ نال آمنہ دا نام زندہ رہے گا لوگ تینوں یاد کرن گے نال میں نو بھی یاد کرن گے میرے سرکار نے بڑے درد اٹھائے نے دین ساڑھے تک پہنچان واسطے کتے بدر دے اندر 313 دلے کے 1000 نال ٹکرانا پیا کتے احد دے اندر پتھر کھا کے دندان مبارک شہید کرانے پہ کتے شعبے ابی طالب دے اندر سالہ سال پانی تے کھانے بغیر گزارنے پہ لیکن آقا نے ایہو ہی عرض کیتا ہے ربا جے تو راضی ہے تے میں بھی راضی بیٹھا ہویا اگر کسے بزرگ دی بچی نو طلاق ہوئی ہوئے آکھے میرا نک کٹیا گیا میرے کلوں کچھ نہیں رہا میاں جے اگر نک کٹی جانا لی گل ہوندی تے اللہ عیب اپنے نبیاں نو نہیں دیندا ہوندا میرا مالک مولا عیب جناب اعلیٰ اپنے نبی نو نہ عطا فرماندا آقا دیاں 2 شہزادیاں نو رخصتی تو پہلے طلاق ہویاں نے لیکن اللہ دے پیارے نبی نے ایہو ہی جناب اعلیٰ عریضہ پیش کیتا کہ جنہاں دکھاں وچ دل بر راضی تے او تو میں سکھوا دکھ قبول محمد بخشا بس راضی رہن پیا